بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ اچھا، تہانوں پتہ ہے کہ اج جیہڑا ہے نا 23 تاریخ ہے تے بدھ دا دن ہے ماشاءاللہ، ٹھیک ہے نا۔ بدھ نوں جیہڑا نا تھوڑا جیہا منڈی جیہڑا نا تھوڑا جیہا اٹھیندی ہے، مثلاً کہ گاہک ہوندا ہے بدھ والے دن، ٹھیک ہے نا۔ تے اگے انشاءاللہ ریٹ the پتہ کراں گے۔ تسی انشاءاللہ ساڈے نال ساتھ پورا دتا کرو، نال نال رہیا کرو، لائک سبسکرائب ضرور کیتا کرو۔ ٹک ٹاک تے وی گیا کرو، اوہدے وی میرے ایہو ہی ہے، اسلم ولاگ 3 چلدے، ٹھیک ہے نا۔ اوتھے وی گیا کرو، اوتھے وی جا کے ویکھیا کرو، کیتا کرو۔ ویڈیو اچھی لگے تے شیئر وی کیتا کرو، کیونکہ ایہدے انشاءاللہ اگے جیہڑے اوہدے سبزی دینے گیا تے سبزیاں تاں اج بہت مہنگیاں سی، ٹھیک ہے نا۔ ہن آئے آں کہ فروٹ منڈی ہے، فروٹ منڈی نے پتہ کرنے آں مختلف چیزاں دا کہ اج the rate کی جیہڑا نا جا رہیا، کیونکہ زیادہ تر ہن جیہڑا اس ٹائم چٹا سیب ہی ہے، دوسرا سیب تاں گھٹ ہی ہے کہ جے کتے ہے وی تے اوہ 2300، 2400، 2500، 2300، 2400، 2500 دی اوہ دھڑی۔ کیونکہ ہن لنگاڑ دا زور ہے، لنگاڑ دے نال دوسرا آ گیا، فیر آڑو آ گیا۔ آڑو دے نال وی ویکھنے کہ اج کوئی چیز نویں آئٹم آئی ہے تے انشاءاللہ کوشش کراں گے، اوندا وی ریٹ پچھاں گے۔ لیکن کوشش کری دا ایہہ ہوئی آڑو ہو گیا، انہاں چیزاں دا، لنگاٹ ہو گیا، کیونکہ کاٹناں والی لنگاٹ چل پئی نا ہن۔ ایہہ تے لالا، کنے کنے دا آڑو ہے؟ ایہہ بھائی ہے 700 روپے دا، لنگاٹ ہے 600 روپے۔ لنگاٹ 600 دی؟ ہاں جی، اوہ سوادی لنگاٹ ہے۔ ہن سستی ہو گئی ہے۔ اوہ کڈی لنگاٹ سوادی۔ تے ایہہ چٹا سیب؟ ایہہ 1200 دی دھڑی، اوپر دی۔ لے ہاں۔ کسے وقت چنگا کالا کلو وکدا سی اس ٹائم۔ ہاں جی، ہاں جی، بالکل۔ اج ایہہ سردار ہے۔ ہاں جی۔ ہیں؟ ہاں جی، دھڑیاں تے بولی۔ رکھ کے ویچدے آں، مہنگی ہے۔ اچھا، ایہہ کنے کنے دی سر دھڑی؟ ایہہ 1200 دی ہے، 1500 دی ہے، ایہہ 700 دی ہے۔ یعنی مفت، ایہہ مفت، 5000 دی ہے۔ یعنی مختلف کیٹاگری۔ ہاں جی، ادھر چھانٹاں وکدیاں، اوہ سستیاں وکدیاں، 200-300 دی دھڑی، 400 دی۔ ٹھیک۔ گل 1000-1200 دی، ایہہ 5000 دی گل۔ مال تاں ہے نا، پکی آندے، مال ہے تے لال ہے۔ ہاں، اوہی ہے۔ لال ہے تے خیال ہے۔ بالکل جی۔ بالکل، ایہہ وی ہو سکدا۔ ہاں، لنگاٹ ہے، ایہنوں چٹی لنگاٹ کہندے نیں۔ ٹھیک ہے نا، لال۔ حاجی صاحب، ایہہ چٹی لنگاٹ کی ریٹ ہے؟ چٹی لنگاٹ جیہڑی ہے، ایہہ چھاپی ہے 6000 روپے دی ہے، ایہہ چھاپی ہیگی ہے 3500 دی۔ اللہ فرق آ جاندا۔ نہیں، ایہدے کوئی ذائقے وچ فرق ہوندا ہے؟ ایہدا ذائقہ وی، ایہدا جیہڑے بڑے شوقین گاہک جیہڑے نیں نا میرے، اوہ سفیدا وی کھاندے نیں۔ اوہ ایہنوں سفیدا کہندے نیں۔ ٹھیک۔ ایہہ چھاپی دے اُتے کیمرہ مارو، ایہدے تے چار دھڑیاں دے تی ہے تے تھلے والی لنگاٹ نہیں۔ تھلے وی ہے، ویکھو نا، لنگاٹ والا ویکھو نا۔ بندے تے کیمرہ مارو۔ اوہناں نے لئی ہے؟ ہاں، ایہناں نے۔ تسی لئی ہے؟ ٹھیک ہو گیا۔ تے ایہہ پہلی دھڑی کنے دی ویچ رہے ہو سر؟ پہلی دھڑی ویچدے آں 2000 دی، 1700 تک ویچ دینے آں، 1500 دے لے کے 1700۔ تے سر، ایہہ دس دیو نا ذرا جیہڑا پیا۔ دے رہے آں، 3000 روپے دھڑی دے رہے آں۔ لو جی۔ ایہہ دو چھٹاکاں دا ہیگا اے انار، تے 3000 نوں دھڑی، ٹھیک ہے نا؟ تسی ایہہ حساب لا لو۔ وقت نے تاں ہلا کے رکھ دتا ہے۔ چلو۔ سفیدا وی ہن، سفیدا کیہڑی سستی ہے جی؟ ایہہ تقریباً ہیگی 3200 دی، 3500 دی وک رہی ہے۔ چنگی دھڑی۔ جیہڑی ہے، اوہ وک رہی ہے 5500 دی، 5000۔ تے 2500 نوں دھڑی ہے چنگی جیہڑی لال ہے۔ ہاں جی۔ ہیں؟ ایہہ والی چھاپی کڈھی ہے نا، تھلوں وی صحیح نکلنی۔ اوہ ریٹ اوہدا 6500، 70,000 تے چلے جاندی ہے، جیہڑی چنگی چھاپی۔ دیکھو جی، اس ٹائم جیہڑی لنگاٹ ہے نا، جیہڑی چنگی لنگاٹ ہے، اوہ 2500 نوں دھڑی پیندی پئی ہے تے عام جیہڑی 1500، 2000 وی ہے، 1800، 1700، جتھے وی گاہک نوں آندی اوتھے اوہ پکڑ لے۔ سیب دا ریٹ تہانوں پتہ ہے کہ اج کل بڑا مہنگا ہے۔ لالا جی، السلام علیکم۔ لالا، کنے کنے دی دھڑی لائی ہے؟ 1600۔ ہن تاں جیہڑا چٹا ہے، اوہنے جگہ ملی ہوئی کالے کلو دی۔ ہاں، بالکل ایویں گل ہے، اوہی نا۔ حاجی صاحب، کنے دی دھڑی، پیاری دھڑی جیہڑی جوڑ ہے؟ ماشاءاللہ، سبحان اللہ۔ ایہہ دھڑی بھائی 500 روپے دی۔ ہیں؟ 500 روپے دی۔ 500 کلو؟ ہاں جی، ایہہ گلاب دے پھل نیں بھائی، لنگاٹ نہیں۔ ایہہ پھل ہے نہیں بھائی۔ دیسی، دیسی، پیور دیسی۔ 500 روپے دی میرے پاس، پیور دیسی۔ آڑو وی آ گیا، اللہ کیتا۔ ہاں جی، آڑو وی آ گیا۔ ماشاءاللہ، ویکھاں آہستہ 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 جیہڑا نا مال ودھدا جا رہیا، آہستہ آہستہ ودھدا جا رہیا۔ جتھے اک گڈی آ رہی سی، ہن دو تن گڈیاں جیہڑا نا روزانہ دی انشاءاللہ جیہڑا نا آ رہیاں، لیکن ایتکی جیہڑی ہے ڈبے والی لنگاٹھ ہے نا، جلدی شروع ہو گئی ہے۔ لالا، کنے کنے دے رہے؟ اجے بولی ہونی؟ اجے بولی ہونی ہے؟ ٹھیک ہے، اجے بولی ہونی ہے، صرف اوہناں نے سیمپل لائے نیں باہر۔ او چھالا نے، چھالا نے، چھالا نے وے۔ او چھالا نے، چھالا نے، چھالا نے وے۔ 700، 90، 90، 8، 800۔ ابھی نیا پھڑ کے آیا۔ 10 کڈھ چھڈ گیا۔ دیکھو جی، جیہڑی کوئی اگے ساڈے بولی وی ہوندی ہے نا، تاں اسی اوہ وی تہانوں دکھا دینا۔ مال وی ساڈا کم تہانوں مال وی دکھانا کہ اج the routine کنی رہی ہے، کنا کو مال آیا، ٹھیک ہے نا۔ باقی اللہ دا شکر ہیگا کہ مال اج وادھو آیا ہے، ٹھیک ہے نا۔ مال انشاءاللہ وادھو آیا ہے۔ اجے تاں صرف اوہناں سیمپل لا کے رکھے۔ بولیاں اجے شروع، اجے ہن ہوئیاں نیں بولیاں۔ قدرتی اسی وی آ گئے اوہناں بولیاں تے۔ بولیاں وی تہانوں سنا رہے، مال وی دکھا رہے، اللہ دی مہربانی نال مال وی انشاءاللہ تہانوں دکھاندے جاواں گے کہ مال انشاءاللہ لاہور منڈی ہے جیہڑا نا تھوڑا وادھو انشاءاللہ شروع ہو گیا۔ ایتکی کہندے جی مال وادھو ہوئے گا، ایتکی سیزن ٹھیک ہوئے گا۔ کنے کو تک کاٹن جیہڑا چنگا جیہڑا ہیگا، اوہ کنا کنا تک وک رہیا؟ 800 دا، 850 دا، 900 دا۔ اچھا، تے جیہڑی چھانٹ عام؟ چھانٹ 400 دی، 350۔ ٹھیک ہو گیا۔ اج مال واہوا نہیں آیا ہویا؟ اج اگے کل نالوں زیادہ ہے۔ آہو، اج میرے خیال نال ہین چار پنج گڈیاں ہین۔ پنج گڈیاں ہیگیاں۔ ہاں، ٹھیک ہو گیا سر۔ کہندا جی، کہندا کیلا رعایت تے سستا نہیں ہیگا۔ سستا نہیں ہیگا۔ تے چلو فیر اینا ہی مونہوں کڈھ تے مہنگا تاں ہے نا۔ مہنگا تے ہیگا ہے، سستا نہیں ہے۔ اچھا۔ ہاں۔ مثال چنگا کیلا، اوہدا کی ریٹ ہویا؟ 400 روپے درجن۔ ہیں؟ 400 روپے درجن، چنگا سپیشل۔ تے جیہڑا عام تسی ویچ رہے ہو؟ ساڈے کول 100، 150، 120۔ دیکھو جی، کیلے دا تاں فیر کیلا ہی ہے ایس ٹائم۔ کیلا جیہڑا نا، ایس ٹائم کیلا وی یقین جانو افیم بنا پیا، ٹھیک ہے نا؟ افیم کی، اوہ آہندے نیں فصل ہے ہی کوئی نہیں افیم، اوہ تے کہندے پانی نہیں لبھدا پیا، بارش نہیں پیندی قدرت۔ اج کنیاں ڈلاں خریدیاں سی؟ اج ماشاءاللہ 25 ڈلاں۔ وک گئیاں؟ اج کنے کنے دی جا رہی ہے؟ اج تاں لنگاٹ وی کمال دی آ رہی ہے۔ کمال دی لنگاٹ ہے، ویچدے پئے اپنا 4200 روپے۔ 4200، یعنی کہ اگے نالوں تھلے آ گئی۔ ہاں جی، اگے نال 1000 روپے نگ۔ نا، 1000 روپے، ویکھو نا، 1000 روپے کہیں نگ تھلے ہو گئے، ٹھیک ہے نا؟ ایہہ ماشاءاللہ ویکھو، تھلے تک ہے نا، ایہہ یعنی تھلے تک اکو جیہی ہے، ٹھیک ہے نا؟ اوہ اک سائیڈ توں کھول دیندے، اک سائیڈ توں پٹھے جیہڑے نا کھول دیندے۔ تے ویکھو بھئی برابر ہے، کسے نوں شک ہووے، جیویں آہ کھولیاں پئیاں نا، اوہناں نے کھولیاں ہوئیاں۔ تے بھئی کسے نوں شک ہیگا تے ویکھ لو، تھلے تک برابر ہے۔ السلام علیکم سر۔ میں کہیا جی لنگاٹ لنگاٹ ہی ہو گئی۔ اج فیر موسم جو ہے بس ہن گرمی پین لگ پئی، جیویں جیویں گرمی پیندی ہے زیادہ تیار ہوندی ہے۔ زیادہ تیار ہوندی۔ میرے خیال نال گرمی نال زیادہ مٹھی وی ہوندی، میں تاں مٹھاس وی آندی ہے۔ ایویں گل ہے نا، ایہہ گرمی نال زیادہ مٹھی ہوندی ہے۔ تے ویسے سردی نال ایہہ اونی مٹھی نہیں ہوندی، فیر ایہہ ہلکی پھلکی کھٹاس ماردی رہندی ہے۔ دہلی تک انشاءاللہ سارے سودے۔ اچھا سر جی، ایہہ لنگاٹ کنے کنے دی ہے والی؟ کمپنی دی لنگاٹ ہے بھائی۔ کمپنی دی لنگاٹ ہے۔ ایہہ کیہڑی کمپنی ہے؟ سواد آیا، کیہڑا آیا؟ ایہہ کمپنی، سواد کمپنی۔ اچھا، سواد کمپنی ہے۔ ایتکی سواد جلدی نہیں چل پئی؟ ہاں جی، موسم ادھر دا وی گرم ہو گیا۔ ہاں، نہیں تاں اگے توں اک ایہدے توں مہینہ ٹھہر کے شروع ہوندی سی، لیکن ایتکی سواد۔ 950۔ ایہہ کیوی کنے دی سر؟ ایہہ کیوی 2000 روپے۔ 5 کلو ہے وزن؟ نہیں، 3.5۔ 3.5 کلو۔ جی بھائی صاحب۔ آڑو؟ ہاں جی، 920 روپے کا مل جائے گا۔ 920؟ آڑو۔ 920۔ کنا کو وزن ہوئے گا سر؟ 5.5 کلو۔ 5.5 کلو وزن ہے جی آڑو۔ فی الحال اجے نواں نواں ہے، اجے تے بڑا لما جیہڑا نا کم چلنا ہے۔ اجے نواں نواں سودے ہے تے نویں نویں سودے جیہڑے ہوندے نا، اوہ فیر مہنگے۔ مارکیٹ بہت ڈاؤن ہے۔ بہت ڈاؤن۔ تے بہت ظلم ہو رہیا، باہر ریڑھی آ گیا، اوہ وچارے سودا نہیں لا رہے، مارکیٹ چ وک نہیں رہے۔ سودے دا کی ریٹ ہے، ماڑے دا کی؟ ایہہ پہلی دھڑی 350، ایدھر ایہہ پہلی دھڑی 350، چار، چار، 350، 350، تن، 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 250، 250، 250، دیو 250۔ ایہہ پہلی دھڑی نال ودھ دھڑی ہو۔ ایہہ 30 روپے کلو پے گئی ہے، 250، 250۔ ایہہ دھڑی چنگی۔ تن، اس توں وی چنگی دھڑی۔ تن، 250، 250، چنگی دھڑی۔ 250۔ ایدھر وی 250۔ دیکھو جی، کوشش کری دی تہانوں۔ ایہہ بابا کھڑا ہے، ٹھیک ہے نا؟ بابا، کتھے گئے تیرے کالے کلو ہوریں؟ ایہہ ماشاءاللہ بولی ہو رہی، تہانوں اسیں بولی سنائی ہے کہ بولی نگاڑ دی کنے کنے تک جیہڑا نا اس ٹائم ڈل جا رہے۔ اوہ دو نمبر ہیگی جی۔ نہیں یار۔ 5200 دے۔ نہیں یار، 5200 دے دیو گے؟ بولیا کہ نہیں؟ 2-2000۔ 2-2000۔ 2000 ایدھر۔ 2-2000 ایدھر، دوواں دا۔ 2200 ایدھر، ایہناں کول نواں 2200 وی گھر جا کے دیکھو جی، ایتھے تاں بولی ہو رہی ہے نا، گھر بولی، ٹھیک ہے نا؟ ایتھے بولی کر۔ سب لنگاڑ دے شوقین نے۔ ہاں، سارے لنگاڑ۔ ایہہ بولی وی سنا، تہانوں بولی وی سنا دینے آں، بولی وی۔ کیا بات ہے، کیا بات ہے، بول کے، کیا بات ہے۔ منڈا بولدا ہے، منڈا بولدا ہے، منڈا بولدا ہے۔ آیو، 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 چلو۔ او بول کے، بول کے، بول کے۔ جیہڑا بولے گا، اوہنوں ملے گا تن سیٹ تے۔ بول سر، بول، بول، بول۔ کیا بات ہے، کیا بات ہے۔ رات ہو گئی، رات ہو گئی، رات ہو گئی۔ 360 دی۔ بولیو، بولیو۔ 360۔ مال اس ویلے سستے نیں، مال سستے وکدے پئے نیں، پیسے پورے نہیں ہو رہے۔ کیونکہ چیز ایہہ گھٹ نیں، مثال 500 روپے دی تے سستا۔ جی، ایہناں تاں آ جاندا نا، دوروں آندے نا فیر۔ 700-800 روپے دا وکدا تے کی کماندے پئے نیں؟ بڑا نقصان چ جے اج آ رہیا کم۔ اچھا سر جی، ایتکی فصل دا کی حالات ہے؟ فصل آڑو دی بہت زیادہ فصل ہے۔ اچھا۔ لگاڑ دی تقریباً 60% ہے۔ اچھا، تے ساڈی کوشش ایہہ ہوندی کہ تہانوں ایتھوں the rate the پتہ لگے کہ کنے کنے دا وکدا ہے، ٹھیک ہے نا؟ ساڈی اوہناں نال، آڑھتیاں نال وی اکثر گل ہو جاندی ہے، جیہڑے منشی بیٹھے ہوندے نیں، اوہناں نال گل ہو جاندی ہوندی کہ کنا کنا تک اس ٹائم جیہڑا نا ایہہ وک رہیا، ٹھیک ہے نا؟ جیہڑے میں کہیا ایتکی تاں نہیں سٹارٹنگ ہوئے گی، کہندے پچھلی واری تاں کہندے جی باغاں نوں مال نہیں لگیا، ایہہ ہو گیا۔ کیونکہ پچھلی واری تہانوں پتہ ہے، جاپانی پھل دا ہی مال کوئی نہیں ہے۔ ماشاءاللہ کافی ہے، مالک کی ذات سارے نوں رزق برکت اضافہ کرے جی۔ اللہ سوہنا خیر کرے جی۔ تسی مینوں ایہہ دسو، لوکی کہندے جی ایتکی کھجور نہیں آونی، کھجور، یقین جانے کھجور اینی کو آئی، سمجھ وی نہیں لگی گئی کتے۔ اراکی بڑی آئی، بہت آئی، اینی زندگی چ نہیں کدی آئی جنی اراکی۔ ایویں گل ہے کہ نہیں ہے بھائی؟ اللہ تعالیٰ نے فصل بنائی ہے تے آئی ہے نا، ایویں تاں نہیں نا آئی۔ صرف اسیں آپ ہی کہنے آں کہ فصل ہے ہی کوئی نہیں، اسیں روک لینے آں مال۔ عوام نوں انڈر پریشر کرنا۔ انڈر پریشر، مال سٹاک کر لینے آں، سٹاک کر کے وجہ دے نال اسیں مہنگا سپلائی کرنے آں۔ چل فیر ویکھی جائے، ایتھے ہی گھاٹا لا دیو ایہناں نے۔ ڈبل کمائیاں کردے نا۔ ڈبل کمائیاں۔ اوہ سٹوراں سٹاک ہو گئی ہے۔ ایہہ آلو ایتکی ویکھو کنا سٹوراں سٹاک ہویا، ویکھ۔ ایتکی آلو نوں چھتر پئے نیں کہ نہیں؟ آ 200 روپے باجی، صحیح ہے گل۔ 150، 200 روپے دھڑی دے رہے نیں، 30-40 روپے کلو آلو پے رہیا سی۔ اج جیہڑیاں سبزیاں نیں بہت مہنگیاں نیں۔ اج مہنگی ریٹ کیتا سبزی دا۔ ہاں، بہت۔